Assalamu alaikum. Welcome to lecture number 3. Umid daram taso ba roh jodi hai aur khushhal hai. Na na lecture ke inshallah mung koshish ko je nor sana sa extra wa je sawai ya ga inshallah mung zata zata ya machi nan ba sa sawai sai da gana de sa da mara santi wa je taso ba focus total aga taraf kai aur learning bas taso che kam ki ya ga ba santi asara ki sai shu no razu AutoCAD ta sishu no AutoCAD chikara main menu bar da tasu rashi sida gana aur tasu zoom in zoom out ka hoy sida gana zoom in zoom out zoom in zoom out sida gana no zoom in zoom out chitasu ka hoy sida no tasu chikam UCS te da hum tasu sara khyalo kai no zoom in mata khpal zaina di khpal region na khozi da wali da zaka chida chikam da tasu origin de sida gana da tasu age for effects kade de sida gana da tasu age pori fix kade de sishu for example zay line draw com l for line sishu f8 me wal orthogonal me ko sida escape me wal command nazar bahar to wat sishu gana no chikala da line ma draw kro sida no ze chikalo da line zoom in zoom out com sida gana zoom in zoom out com sishu no ma sara da ucs hum khozi da de da para chikam de home setting de aur nan barazu chikam kam commands bamunga wayu no agata sa tazem chikam bawayu sishu دیکھ یہ ادری کمانڈو نظر نور ہوم اٹ ایڈ کوما چی اگے کی چیز زیڈ انٹر ای انٹر صحیح شو ہاں بل پکی چی کم دے چی زیڈ انٹر ڈبلیو انٹر صحیح شو اور زیڈ انٹر آر زیڈ enter r double enter so you should that you saw that the command is either gonna see that among why you come come me like it's come the ucs the arrays the undo the redo the say the draw toolbar the ucs the or space the matlab spacing kar ke window selection matlab jo drawing ta jo kade da bas sanga select ke aur aga bas sanga rs ke sishu command bar de z enter e enter da musa da bar use ko z enter w enter sada bar use ko aur z enter or double enter sada bar use ko sishu nan ba mung da tool command no hoy dum be razu chekam first number de sida ucs setting mung sanga ko ucs setting mung da sikho che let's suppose the ucs chikal da zoom in zoom out kom sahi da kana zoom in zoom out kom da khud region na khosi da ti da par bata sura shi insert ta sorry view ta barashi sahi shu view ta bana display ta rashi ucs icon ta barashi gor da origin pori mung us fix kade de sahi da kana bal khabar ucs sara yat sahi da on de sahi da chita da karta so off ke no ucs pata sura gheb shi sahi da kada for example bazo karta sura na view ta barashi view ta اور ڈسپلے تا برا شی یو سی ایس آئیکن میں بے آن کئی چی آن شو تا سارا بے برا شی ڈسپلے تا یو سی ایس آئیکن تا وہ اوریجن نبدا اخوا کئی سیدہ نو چی کرتا سو زوم ان زوم آؤٹ کوئی بلکل بتا سو سارا دا زینہ نخوزی گو رزو زوم ان زوم آؤٹ کو مون سارا بلکل دا زینہ نخوزی سیدہ نو دا سیٹنگ ہو دویم چی کم دے ایریز سیدہ ایریز بمون سا آسان طریقی سر سنگا کو سیدہ کمانڈر تخیم لیل سپوز یو لائن ما ڈرا کرو سیدہ اورتھوگنل لائن ما ڈرا کرو سیدہ ہوریزنٹل لائن سیدہ سیم اچھی دا بسنگا مطلب نو ونڈو سلیکشن مت سنگ کوم اگر دا سی دچ فرام مطلب لیفٹ کی با ہولڈ نی سی سیدا او دا رائٹ نہ با لیفٹ دا ڈریگ کی سی سی کیا دا سر ٹوٹل پورشن کور کو بس تب ریلیز کی سیدا نو دا پتہ سر سی شی دا پتہ سر سلیکٹ شی دی با ای او ہی اور پسی بس سپیس ہوئی سی شی یو طریقہ خدا دا سی شی بر طریقہ دا چ تڑو می ای او ہا انٹر ہوا ہا او بیا دا آبجیکٹ سلیکٹ کا او بیا چ کم سپیس ہوا ہا نو بیا پتہ سر سلیکٹ شی سی شی پوی شی گنا گورا سلیکٹ پکی آبجیکٹ ای وہ ہی اور انٹر وہ ہی بس آبجیکٹ تھا سر چکم دے مطلب ایریز شو کنٹرول زیڈ باندھے واپس رہ جی صحیح شو چکم انڈو دے کنٹرول زیڈ دے صحیح دا اور چکم ریڈو دے مطلب واپس تو دا پارا اگر چکم دے کنٹرول وائی دے صحیح دا دا کنٹرول زیڈ مونگ سارا صحیح شو کنٹرول زیڈ باندھے ما سارا لائن واپس رہ لو کنٹرول وائی باندھے واپس ما سارا غیب شو صحیح شو دا یو سو کمانڈ نہ دسی چہ دا ډیر زیات امپورټنٹ دی اوس ڈرا ټول بار چې کوم دی دا ڈرا ټول بار کې چې کوم دی دا وایم صحیح ده نو ڈرا ټول بار چې کوم دی تاسو ته ما وخت هم اول بوخت نه لیچر کې چې کوم دا ټول بار موږ درته سره شوکی کې صحیح ده کنه نو دې تمونګه وایو
draw toolbar صحیح ده کنه چې هر یو شی تاسو درا کوي ډرینګ سره ریلیټډ نو هغه تاسو پسې کوي هغه تاسو وايي په draw toolbar کې صحیح شو نو دا به وایو اور اسکیپ صحیح ده کنه اسکیپ موږ سره کار کوي فور ایگزامپل لیټس سپوز اسکیپ موږ سره کار کوي فور ایگزامپل یو لائن میں درا کو صحیح ده کنه اوس لائن کمانډ ما والو نو زه مچیر دی کمانډ نه بهر ته زمانو اسکیپ بٹن بو وام بل خبر یاد ساتي کچری یو لائن کمانډ تا والو صحیح ده کنه او لائن دے درا کو صحیح ده لائن دی درا کو او انٹر دی والو نو تو ٹیمپرری دی کمانډ نه بهر شوی صحیح ده مکمل تی نه بهر شوی زه دوباره انٹر وهم صحیح شو دوباره په زو اغه کمانډ کې انٹر شم تر کوم چې تا اسکیپ نی والے نو تا اغه کمانډ کې دنه نه پوری اغه پور پاد کې د چې اسکیپ تی والو بس کمانډ نه ته بهر شوی نو بیا مې یو لائن والو صحیح ده زه مچ بس دلته کې زه دا سٹاپ کوم صحیح ده اور نور زنه زم نو اسکیپ بٹن کی مطلب کمانڈ نظم مکمل باہر شوم بیا چت لائن وہی نو بیا دوبارہ لائن کمانڈ چ کم دے اخ بس کی انٹر کی نو اسکیپ دا فائدہ دسی دا چ مطلب تا دا پر ٹول کمانڈ باہر وتل کمانڈ ختمول سی دا او بیا دوبارہ چ کا تو اسکیپ بٹن دی نی وہی او یو کمانڈ تا وہی دے ہر سدی وہی سر کر لائن ریکٹینگل چ دا ہر یو چیز دی او تا اس انٹر والو مطلب سپیس بٹن دی والو سی دا انٹر پجے بھائی دا سپیس بٹن کار کی سی دا اور نو تو کمانڈ نہ باہر شوی نہیں ولی چھ ماسک اسکیپ بٹن نہ والی بیا می دوبارہ انٹر والو صحیح ده نو بیا دوبارہ ز لاگ ان شو مطلب اگ کمانڈ تا اسکیپ میں والو نو مکمل کمانڈ نہ اس ونڈو سلیکشن بو کم صحیح شو ای می والو اور ریلیز می کو صحیح شو ریز می کو صحیح شو ہا بل چھ کم دے اکثر زم دوستان چھ کم دے دا غلطی کیں چھ یہ انٹر بٹن چھ کم دے دا دے چھ کم شارٹ کٹ کیز دی نو انٹر بٹن ہم کار کیں صحیح ده اور دے پجے ما وی لی چھ تا سو بعد انٹر پجے باندې خبر اتا چھ سپیس بٹن یوز کی صحیح شو نو دا بس تاسو لپاره ډیر فائدہ نه کوي اوس ونډو سلیکشن تاسو ته ما الریډي ویل صحیح ده چې فور ایگزامپل یو لائن دی صحیح ده دا بس سلیکټ کوم څنګه دلته به راشم کلیک په کوم په سکرین باندې دلته به او دا به فرام رائټ ټو لیفټ په زم چې کور شو و صرف کلیک وکړه صحیح ده دا به تاسو سره شي دا به تاسو سره مطلب سلیکټ شي بیا به چې کوم دی اریز وي صحیح ده دا به تاسو سره اریز شي مطلب ونډو سلیکشن دغه دی اور یو رائٹ ٹو لیفٹ دے صحیح ده کنه اخی باندې دا تزوی مچ دا غسنګ دی صحیح شو خجی یو لیفٹ ٹو رائٹ دے صحیح ده کنه چې دې کې تاسو ټوټل ابجیکټ سلیکټ شو بل دا ده کنه کته یو خاص پورشن سلیکټ کول غواړي صحیح ده کنه یو خاص پورشن نو هغه د پاره بیا فرام رائٹ ٹو لیفٹ ونڈو سلیکشن کې صحیح ده نو تاسو صرف دا یو لائن چې کوم دی مطلب سلیکټ شي او دا ته اریز کولی شي که ټوټل ابجیکټ اریز کول غواړي نو ټوټل ابجیکټ په سلیکټ کی اور ای فای اریز بو وي تاسو ابجیکټس چې کوم دی اریز شي صحیح شو ها اوس دینه بعد زموږ اکثر لمر ګړي چې کوم دی دا غلطي کی سیده چې کوم کمانډ بار دی سیده کنه دلته کې راغلی وي نو چې کمانډ انټر کوي دغه د پر ولمبې د خپل کرسر دلته کې انټر کی اغه نه بعد چې کوم دی سن اس فور ایگزامپل اغه وی چې زما دا کمانډ بار کې دلته ما سپیس نیو درول نه زما کمانډ کار نه کوي ولې نه کوي فور ایگزامپل زه یو سی فار سرکل ډرا کوم سیده سرکل می ډرا کو ٹھیک شو نو دا کوټرا شو ما سره اوس که زبل سرکل ډرا کوم یا هر یو کمانډ ته یوز کینو لازمی نه چې خپل کرسر دل تر وړ دل ته انټر کی او بیا چې کوم دی لائن ډرا کی یا هر سړ ډرا کی صحیح ده ز بالکل ز فریش یم صحیح ده کنه مطلب لازمی نه چې دل ترا کی ګور زو سم داسې یو سی پر انټر نو الریډی چې کوم دی کمانډ بار کې واغس لازمی نه چې خپل کرسر دل ته وړي صحیح شو دا یو مین کانسپټ چې تاسو لرنه کیر کولو ها بل چې کوم دی زد انټر ای انټر صحیح شو کنه زد انټر ای انټر دا څنګه یوز کیږي ورا لیٹس سپوز ما یو لائن اوالو صحیح ده کنه اوس ماته دی وخت پته نشته چې دا ما دا ونډو سمره زوم ان دا یا سمره زوم اوټ تا صحیح ده کنه سیم چې خپل از خپل لیمټ کې خپل حد ته راشم صحیح ده کنه نو زه به زیډ انټر ای انټر وام صحیح ده نو تاسو هغه خپل حد ته رالم صحیح ده کنه لکه فور ایگزامپل ته چې ماته د خپل پیج پته ولګي چې زه په کم ځای کې ما صحیح ده یا فور ایگزامپل دا یو کس دمره زوم ان کړي صحیح ده کنه مطلب یو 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 ابجیکټ دوم زوم اؤټ کړی وی چې هغه بالکل ستا دی مین مینو نه یو چرته سیټ ته تللی وی نو ته چې هغه خپل ځای ته واپس راشي نو زیر انټر ای انټر به وایي صحیح شو اوس چې تسم را کې نو دا به تاسو سره په مین مینو کې راګي ها دغه مین کانسپټ اور زیر انټر ډبلیو انټر صحیح شو کنه سپوز زیر انټر ډبلیو انټر ها جی
زیڈ انٹر ڈبلیو انٹر مطلب دا دے گا نا جتھے یو خاص پورشن چکم دے رہا زوم کول واری یو خاص پورشن لیٹ سپوز یو کین جسٹ ڈرائنگ دے صحیح دا گانا رات لیجی گانا سم ٹائمز بالکل رات لیجی صحیح دا اس دا تا ما دا دی پورشن پتہ نہیں لگی دا دل تا چکم پورشن دے دا گا یو صحیح دا دا چکم پورشن دے صحیح دا دا یو دا پورشن نو زیم چی دا زیزان تا صرف را زوم آوٹ کم صحیح دا نو زیڈ انٹر ڈبلیو انٹر بوئی نو تا گورا دغه پورشن مې صرف سلیکټ کو نو دا به تا سره که نور هم رزوم کول غواړي صحیح شو نو بیا سپیس ووه ځکه چې د کمانډ نه بار شوی نیم صحیح ده کنټرول زیډ مې ووهلو صحیح شو دغه مین مقصد زما تاسو کنسپټ کلیئر شي صحیح شو بل چې کوم دی زیډ انټر اور ډبل انټر صحیح شو دا څه کار کوي راځي دا ګورو ٹھیک شو لیټ سپوز یو لائن مې ډرا کړو صحیح ده او زه هم چې زیډ انټر آر ډبل انټر صحیح شو نو د دې باره کې تاسو دغه شان ته هم زوم ان زوم اور کولای شي سیده غنه لوین زیر انټر اور ډبل انټر مطلب ډرینګ چې یو زخپل کرسر ډرې کوم بره طرف ته نو ما سره زوم اوټ کیږي چې لاندې طرف ته راځم نو ما سره زوم ان کیږي صحیح شو دغه یو څو کمانډونه چې ډیر زیات لازمي او امید درم چې ان شاء الله تاسو به دې ویډیو نه ډیر زیات فائدې شي ٹھیک شو نو ان شاء الله اینده لیکچر کې موږ کوشش کوو چې ان شاء الله ڈرا ٹول بار مکمل ہوا یو صحیح ہوں اور ڈیرا مانا نستاس ہو اور ان شاء اللہ امید لرم چ ان شاء اللہ دی ویڈیو نے بتاسو تھا ڈیرا زیادہ فائدہ شی تھینکس فار واچنگ اینڈ وش یو آل دی بیسٹ